السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى، تیرے نام
बिना जाग दुध नहीं जम सके आप, बिना जाग दुध नहीं जम सके आप। असां कीतियां कोशिशां सारियां ने, मौला जिन्ना तेरा दर छड़ दिता, मौला जिन्ना तेरा दर छड़ दिता, उन्हां जितियां बाजियां गारियां ने। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन मुस्तफा अला आलिहिल मुजतल्लम व अस्हाबिहिल अत्किया। हर किस्म दी हम्द सना वडियाई किबरियाई यकताई अल्लाह अहकमुल हाकिमीन दी जात वास्ते है। दरूद सलाम आमीना दिलाल पैकर हुस्न जमाल सैयदना जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे ज़ाते अक़दस व अतहर व वाला वास्ते है। हज़रात, इंसान ते अल्लाह पाक दा बहुत बड़ा एहसान है, बल्कि एहसानात में इतने ज्यादा एहसान ने मेरे मालिक कायनात से कि इंसान बह के ते गिनना चाहे तो गिन भी नहीं सकता, शुमार करना चाहे शुमार नहीं कर सकता। मालिक कायनात ने कुरान के अंदर भी ऐलान फरमाया है, व इन तअद्दू निअमतल्लाहि ला तुहसूहा। बंदे ते मेरी इन्नियां ज्यादा नेमतां ने कि उन्होंने शुमार करना चाहे गिनना चाहे काउंट करना चाहे तो वो गिन भी नहीं सकता। आजकल दी मेडिकल दी ताज़ा तरीन रिपोर्ट के मुताबिक बच्चा जदों पैदा होता है, इंसान जदों पैदा होता है ते इंसान के जिस्म दीयां हड्डियां 300 तकरीबन होंदियां ने। फिर ऐसा ऐसा इंसान जवान हो जाता है, जवानी तो बाद बुढ़ापे ले चला जाता है, तो जदों बंदा बुढ़ापे ले जाता है ये हड्डियां घट के एक एक कम हो करके ये 206 हड्डियां बाकी रह जाती हैं। और उसको बाद एक रिपोर्ट के मुताबिक इंसान के जिस्म के अंदरों रोजाना की बुनियाद पे 100 बाल गिरता है तो 100 बाल नवा उगता है। और इंसान के दिमाग के अंदर अल्लाह ताला ने इतनी बिजली रखी है, इतना करंट रखा है। मेडिकल वाले कहते हैं कि अगर इंसान अपने दिमाग नाल बल्ब चलाना चाहे तो बल्ब भी चल जाएगा। और इंसान के दिल को अल्लाह ताला ने इतनी ताकत अता फरमाई है, धड़ के अंदरों जिस्म के अंदरों दिल को निकाल लिया जाए, साइड ते रख दिता जाए तो बगैर वजूद तो भी दिल धड़कता रहेगा। इन्हीं अल्लाह ताला ने इन्हें ताकत अता फरमाई।
اور انسان دے منہ دے اندر ایک زبان ہے، اس زبان دے اندروں، اس منہ دے اندروں اللہ تعالیٰ نے پانی پیدا فرمایا ہے، جنہوں اسی سلائبہ کہنے ہیں، تھک کہنے ہیں، رطوبت بھی کہنے ہیں۔ ایک انسان تقریباً اپنی زندگی کے اندر 23,000 لیٹر پانی اپنے منہ دے اندر کڑتا ہے۔ بہت بڑی طاقت ہے میرے اللہ دی، یعنی ایویں سمجھو کہ جی میں تو بہت بڑے تالاب جڑے نے وہ پانی دے انسان کے اندر موجود ہیں۔ انسان دا جسم 360 ہڈیاں تے جوڑاں تے مشتمل ہے۔ رسول پاک علیہ السلام کی حدیث ہے کہ میرے صحابہ جدوں کوئی بچہ، جدوں کوئی جوان، جدوں کوئی بوڑھا، کوئی عورت، کوئی مرد ایک صبح کرتا ہے تے صبح کردیا نال ہی ہر بندے تے ایک جوڑ دا ایک صدقہ لازم ہو جاتا ہے۔ میں تسی جے ہن صبح اسی اٹھے تے ساڈے تے ہر جوڑ دے بدلے ایک صدقہ لازم ہے۔ اگر میں پوچھ لواں کہ کنے کنے صدقہ ادا کیتا ہے تو میرا خیال کوئی ایک بھی نہیں ہوئے گا۔ ہر جوڑ دا ایک صدقہ ہے، 360 جوڑ نے، مشہور گل ہے۔ یار اللہ دے انے ساڈے تے انعامات نے تے پھر مالک کائنات نے ساڈے کولوں ایک جوڑ دا ایک صدقہ طلب کیتا ہے کہ اسی وہ ایک جوڑ دا ایک صدقہ بھی نہیں دے سکتے۔ تسی آکھو گے مولوی صاحب بڑی بڑی گل ہے، ساڈے کولوں ایک نہیں صدقہ دیتا جاندا تے 360 کون دے گا؟ کدی انج ہو جائے نا ایک صدقہ دینا پہ جائے تے نال ہی اسی مرن لگ پینے ہیں، بلا مر کے مرن تو بڑا سانو یاد ہے نا، ہن لائٹ گئی ہے نا، مر کے مرن بڑا یاد۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے نبی رحمت سرور دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا، اللہ دے نبی ہر جوڑ دے بدلے صدقہ 360 صدقے دیہاڑی دے اندر ایک دن دے اندر؟ فرمایا جی میرے صحابہ، اللہ دے نبی کیویں پھر ادا کریں گے؟ فرمایا ارادہ تسی کر لو، آسانیاں میرا اللہ کر دے گا۔ کیا جی؟ ارادہ تسی کر لو، 360 جوڑاں دا صدقہ ادا کرن دی توفیق میرا اللہ۔ تے جو کائنات دے پیغمبر نے صحابہ کرام نے دسیا وہی میں تانوں دسنا ہے۔ تے انشاءاللہ جمعے دے اینڈ تے آپاں ایہو جی آسانی لبھ لینی، کیونکہ آپاں ویسے بھی گھڑے ہوئے ہیں نا آسانیاں تے۔ وہ ایک کہاوت بنی ہوئی ہے کہ کائنات دے پیغمبر علیہ السلام معراج تے گئے، تحفہ ملیا نمازاں دا 50 نمازاں۔ موسیٰ علیہ السلام نے واپسی تے ملاقات ہوئی، رب کول گئے، کردے کراندے رہ گیا 5۔ وہ کسی مولوی نے مسئلہ کیتا تے پاپا بیٹھا سی کول، وہ کہنے لگا کہ اللہ دے نبی پر ایک ہور چکر لا دیتے تے جان ہی چھٹ جاتی۔ آسانی بڑی تلاش کرنے ہیں تے انشاءاللہ اسی بھی جمعے دے اینڈ تک آسانی لبھ ہی لینی ہے۔ جے تسی ساتھ دیتا اور گلاں نوں یاد رکھیا تے انشاءاللہ اللہ نے آسانی پیدا کر دینی ہے۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دلی دعا ہے
جو کچھ میں بیان کرا اللہ مینوں توانوں عمل دی توفیق عطا فرمائے آمین میرے اور توڑے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے صحابہ فرما دینی اللہ دے پیغمبر علیہ السلام جگر جوڑ دے بدلے صدقہ 360 جوڑ جنے بندے دے ایویں معلوم ہوتا ہے جویں ایک دن دے اندر 360 صدقے ادا کرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں کیوں نہیں میرے سے آپ ایویں کرنا کہنا اللہ دے پاک پیغمبر جی کون صدقے 360 ادا کرے گا آمینہ دلال فرماتے ہیں صحابہ ارادہ تسی کر لو آسانیاں میرا عرش والا رب کر دے گا کہ اللہ نے آسانیاں کیویں کی دیا نہیں کائنات پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ السلام فرماتے ہیں کل تسبیحۃ صدقہ وکل تحمیدۃ صدقہ وکل تہلیلۃ صدقہ وکل تکبیرۃ صدقہ وَكُلُّ تَكْبِيرَةٍ صَدَقَةٌ وَالْأَمْرُ بِالْمَعْرُوفِ صَدَقَةٌ وَالنَّهْيُ عَنِ الْمُنكَرِ صَدَقَةٌ وَالْخُطْوَةُ إِلَى الْمَسْجِدِ صَدَقَةٌ وَإِمَاطَةُ الْأَذَى عَنِ الطَّرِيقِ صَدَقَةٌ وَطَلُّ الطَّرِيقِ صَدَقَةٌ مَا مِنْ مُسْلِمٍ يَغْرِسُ غَرْسًا او یزرع زرعا تأکل الطیر او بہیمت او انسان صدقہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ ایک باری اپنی زبان دے اندروں سبحان اللہ آخ لیندہ اللہ ایک جوڑ دا صدقہ قبول کر لیندے ہم سب کا ہو گیا نا ایک باری سبحان اللہ کرنے نال کلو تسبیحۃ صدقہ اللہ اکبر کبیرہ ایک دفعہ اپنی زبان دے اندروں سبحان اللہ کرنے نال اللہ خالق کائنات ایک جوڑ دا صدقہ قبول کر لیندے نے ایتے بڑا ہی آسان معاملہ بن گیا ہے نا اللہ بتاؤ کیا صبح جناب اٹھ کر کے اللہ رب نے گھر دے اندر آ گیا ہے نا ان نماز پڑھتا ہے جنارے کہنا ہے سبحان اللہ ایک بندے دا صدقہ ادا ہو گیا اس تو بعد اپنے گھر کے اندر چلا گیا ہے نا اپنی ڈیوٹی تے جانا چاہتا ہے دکان تے جانا چاہتا ہے اللہ اکبر کبیرہ تیار کر لیا نے ادھر جناب نہان لگتا ہے سبحان اللہ ادھر جناب کھانا کھان لگتا ہے کہنا سبحان اللہ ادھر جناب موٹر سائیکل پکڑی ہے کہنا سبحان اللہ چلتا جا رہے تھے تسبیحاں پڑھتا جا رہے اللہ اکبر کبیرہ یہ تسبیحاں پڑھتا جا رہے سبحان اللہ کہتا جا رہے نا ہم دکان دا تالا کھول لے آئے کہنا سبحان اللہ اللہ اکبر کبیرہ کوئی زمیندار بیٹھے جے ادھر بندہ اپنی پہلیاں دے اندر چلا گیا اپنے ہاتھ دے اندر داتری پکڑ لیتے کہنا سبحان اللہ اللہ اکبر پٹے بڑھنے شروع کر دیتے کہنا سبحان اللہ پٹے کتنے شروع کیتے سبحان اللہ اکبر کبیرہ اگر کوئی ملازم ہے نا ملازم اپنی ڈیوٹی تے جاتا ہے راستے دے اندر پڑھتا جاتا ہے سبحان اللہ اگر کوئی ٹیچر ہے ٹیچر میری گل سنن والا کہتا کلاس دے اندر اس وقت پڑھاتا ہے تے فرق وقت دے اندر پڑھتا رہتا ہے سبحان اللہ اکبر کبیرہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سبحان اللہ پڑھنا تیرا کم ہے ایک جوڑ دا صدقہ قبول کر لینا رب رحمان دا کم ہے اللہ اکبر میری اماں بہنوں آئیاں نے میں انہاں تک بھی اپنا پیغام پہنچانا چاہتا آؤ میری بہناں آؤ میری خالہ جان میری اماں تے بہنوں میری باتوں اپنے پلے دن بن کر کے لے جایا جے اللہ صبح اٹھ دیا جے صبح اٹھ کر کے صبح کبھی اللہ اکبر کبیرہ آٹا کن دیا جے سبحان اللہ اندر پانی پانی جے سبحان اللہ آٹا کو جیا روٹی تیار کروا
अल्लाह को अकबर कर लेंदियां ने इधरों तवा चुल्ले सरके ते आके सुभान अल्लाह रोटी खड़ना शुरू की थी सुभान अल्लाह पेड़ा बनाया थे सुभान अल्लाह अल्लाह को अकबर कबीरा अपने कामन अपने बच्चियों रोटी करके दी थी सुभान अल्लाह अल्लाह को अकबर कबीरा ए बिजला बोकर पकड़ लिए बच्चे स्कूल के अंदर चले गए बोकर पकड़ लिए नाले मांजा फिरंदी ते कहंदी सुभान अल्लाह अल्लाह को अल्लाह ए मिसाल दे तौर पे एक बंदा एक दिन के अंदर 200 मरतबा मिसाल दे तौर पे सुभान अल्लाह खदाइना अपने तखय्युलात नु दरा अल्लाह को अल्लाह तखय्युलात की दुनिया दे अंदर करके जाना जब बंदा एक दिन के अंदर अल्लाह खालिक कायनात नु आके ना सुभान अल्लाह दा माना कि अल्लाह तू पाक है अल्लाह तू पाक है जब एक बंदा एक दिन के अंदर 200 मरतबा अल्लाह तू पाक है मेरा मालिक कायनात फरमाता बंदिया मैं ते पाक हां मैनू तो 200 वारी पाक आ गया जा मैं तेनू गुनाह तो पाक कर छड़े सुभान अल्लाह अल्लाह अकबर कबीरा मेरे पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह ने फरमाया व कुल्लु तहमीदातिन सदका अल्हम्दुलिल्लाह आखना ही पानी पीने ते कहना अल्हम्दुलिल्लाह अल्लाह पाक ने अल्लाह अकबर दुनिया में मामलात के अंदर वक्त करना ते कहना अल्हम्दुलिल्लाह अल्लाह ने तकलीफों से बचा दे ते कहना अल्हम्दुलिल्लाह ए बंदा अल्हम्दुलिल्लाह पढ़ता जाता है अल्लाह खालिक कायनात इस बंदे दे सदके कबूल करता जाता है अल्लाह व कुल्लु तहमीदातिन सदका व कुल्लु तस्बीहातिन सदका अल्लाह अपनी जुबान नु अल्लाह दे जिक्र तरता रखने वाला बंदा अपनी जुबान नु अल्लाह दे जिक्र नाल भर करके रखने वाला बंदा ही ना मार के कायनात फरमाते ने ते जदों बंदा अपनी जुबान दे अंदरों अल्लाह खालिक कायनात दी तस्बीहां बयान करता है मेरा अल्लाह खालिक कायनात को नसर के कबूल करता जाता है ना अल्लाह को अल्लाह हर दम अल्लाह अल्लाह कर हर दम अल्लाह कर नूर से अपना सीना भर हर दम अल्लाह कर नूर से अपना सीना भर हो तेरी जुबान पे उसका नाम हो तेरी जुबान पे उसका नाम तेरे दिल में हो उसका डर हर दम अल्लाह अल्लाह कर नूर से अपना सीना पर अल्लाह खालिक कायनात कुरान ऐलान करता फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वलल्आखिरतु खैरुन लक मिनल ऊला ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى अल्लाह पाक दी तस्बीह बयान करनी है अल्लाह को अल्लाह कुल्लु तस्बीहतिन सदका व कुल्लु तहमीदातिन सदका अपनी जुबान दे लोग एक दफा सुभान अल्लाह कहेगा फिर अल्लाह पाक तेरे सदका कबूल कर लेगा अपनी जुबान दे लोग एक दफा अल्हम्दुलिल्लाह कहेगा फिर अल्लाह तेरे सदका कबूल कर लेगा अल्लाह को अल्लाह व कुल्लु तहलीलातिन सदका मेरे पैगंबर इस्लाम ने फरमाया जब बंदा अपनी जुबान दे अल्लाह की किबरियाई की गवाह देने अल्लाह खालिक कायनात सदका कबूल कर लेंदे ने अल्लाह को अल्लाह वल अम्रु बिल मारूफ सदका नेकी दा हुक्म करने वाला जेड़ा बंदा नेकी दा हुक्म करदा है एवें समझ लो जिवें उन्हें सदका दे छड़िया ना अल्लाह को अल्लाह जान आगे मस्जिद नु किवें नेकी दा हुक्म देना अजान
اذان آ گئی ہے مسجد دے اندر اللہ کو اللہ میری باتوں پلے بند کر کے رہ جانا اذان آ گئی ہے مسجد دے اندر خود اٹھ بہنا ہے نال تیاری کردا مسجد دے اندر آنی اللہ کو اللہ نال اپنے بچیاں نواز دے بچیو اٹھو تیاری کر لو نماز دی اٹھو نماز پڑھ لینا اللہ کو اللہ اپنی بیگم نو آخر اللہ واری ہے اٹھ پہ نماز پڑھ لینا اپنی بچیاں نو آخر نماز پڑھ لو اپنے بچیاں نو آخر نماز پڑھ لو وہ نماز پڑھن یا نہ پڑھن اللہ پاک نے تینوں کو صدقے دا ثواب عطا کر دینا دے والامر بالمعروف صدقہ اللہ کو اکبر کبیرہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نحی عن المنکر صدقہ اللہ کو اللہ گندیاں گلاں تو منع کرن والا گندیاں گلاں تو بچان والا اپنے پراواں نوں بچان والا اپنے بیٹیاں نوں بچان والا اپنے سنگیاں تے ساتھیاں نوں گندیاں گلاں تو بچان والا کہتا ہے بھائی یار تو میرا بڑا پیار پیلی ہے میں تینوں دلوں لو کرنا میں تینوں دلوں محبت کرنا میں تینوں دلوں پیار کرنا چھڈ دے بدکاریاں اللہ کو اللہ چھڈ دے گندیاں گلاں اپنی زبان دے اندر کرنیاں چھوڑ دے لوگاں دے نال فراڈ کرنے چھوڑ دے لوگاں دے نال دھوکے کرنے اللہ کو اللہ نہ قریب جا کر شراب دے نہ شراب پیتا کرنا نہ چوریاں کیتا کرنا اللہ کو اللہ نہ گندے کم کیتا کر چنگیاں چنگیاں گلاں کیتا کرنا اللہ کو اللہ نہ کا پیتا کر نہ تھوڑے دور کا پیتا چلو پیندر ماشاءاللہ اللہ توفیق عطا فرمائے وہ بندہ سی نا وہ کہنے لگا ایک دن نا مٹاری تے ستا پیا تے اے بڑا نام مراد جو حکا وہ بندے نے توبہ کر لی کہ آج تو بعد میں حکا نہیں پینا انہوں نے کسی نے پوچھا بھی کیوں بھئی آج تو بعد کیوں نہیں پینا کہ مولوی کسی دی تقریر تو نہیں سن رہی اور کہنے لگا یار تقریر کی سننی ہے میں ڈالی تے ستا پیا سی تے رات نڑی ای بمی تے بھون کے تے میری ایتھے گردن تے آ گئے میں ڈر کے لا بھائی کوئی بھائی آ گئے وہ مینوں یہ لگے جویں انہیں جناب بندوق دی نالی اتر رکھ دتی میں جو دعاواں کیتیاں مڑ میں معافیاں منگن لگ پیا میں کہ اج آخری رات ہے او کردے کراندے جے میں بھون کے پیچھے ویکھیا نا تو نام رات نڑی تے لگی ہوئی سی کہندا اج تو بعد میں حکا نہیں پینا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر السلام نے فرمایا نحی عن المنکر بریاں گلاں تو من اجے تیرا دل کردا جنت دے اندر جانو میرے دل دے اندر طرح پیدا ہو جاوے میرا سنگی میرا بیلی میرا یار میرا متر میرا دوست اللہ کو اللہ میرے محلے والا میرے نال محبت کرنے والا تے پیار کرنے والا اے بھی جہنم دے اندر نہ جاوے نحی عن المنکر صدقہ میرے پیغمبر السلام نے فرمایا اللہ کو اللہ بریاں گلاں تو منع کرنا ایک صدقہ ہے نا اور باپ پیغمبر السلام فرماتے ہیں والخطوۃ الی المسجد صدقہ میرے پیغمبر السلام نے فرمایا ایک بندہ گھر دے اندر اٹھدا سننا ایک بندہ گھر ساڈے اندر تے گلے مک گئیاں نے ادھروں اذان آوے تے اسی تیاری کرنی شروع کر دی نا اللہ دی قسم نہ سکوٹراں نے انہاں موٹر سائیکلاں نے کھانا خراب کر کے رکھ چھڑے اللہ اکبر کبیرہ بندہ دل دے اندر سوچدا ہے جس 2 منٹ رہے تے میں موٹر سائیکل تے ماری کیک تے میں مسجد اندر پہنچ جانا ہے مینوں کیڑی ایڈی ٹینشن ہے اللہ اکبر کبیرہ انہیں جلدی جناب موٹر سائیکل دے کے کماری نا اللہ کو اللہ لے 2 منٹ رہ گئے تے جلدی نہ بچیا انہیں باواں کو دیا موٹر سائیکل نوں لا کے لایا جلدی دے نال وضو کرنا شروع کر دینے وضو کر کے جدوں واپس لوٹدا ہے نا ادھر پانی والا پہرے تے تلکیا تے دھڑم زمین تے گر گیا یہ بھی ہوندا ہے اکثر واقعات ہیں اگر اٹھ ٹائم نال تیاری کر مسجد میں اندر آن دی آ کر کے سونا وضو بنا میرے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ سونا وضو بناندا ہے جدوں وضو بناندا ہے تے وضو دے نال اللہ دے سارے گناہ صغیرہ معاف کر دیندا ہے جو جی انہیں بس جیو جے دھوپیاں پاواں تے جیو جے دھوتا منہ تے جیو جے دھوتے پیر اوے بھجے تے چل گئی نماز پڑھی اللہ اکبر کر کے او پہ جا نہیں بھائیو
میرے پیغمبر علیہ السلام نے فرما سن واقع علیہ السلام فرما دے نے بل خطوۃ الى المسجد صدقہ ایک بندہ اپنے گھر سے رو چلنا شروع ہو گئے اللہ کو لالا چلنے 100 قدم چک لے کہ اللہ پاک 100 قدم دیا سونے کی عطا کر دینا ہے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ میرے پیغمبر دے دور دے اندر جو گل سنی نا آمنہ دے رات دے صحابہ دیاں حالتاں آئے نے اپنے قدماں نوں چھوٹیاں کر لیندے نے تاکہ جتنے زیادہ قدم بڑھن گے اللہ پاک انہاں صدقے قبول کیتے جاوے گا اللہ اکبر کبیرہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اللہ آقا فرماتے ہیں و ایمان صدقہ کائنات کے پیغمبر فرماتے ہیں راستے دے اندر چل جاؤ تھوڑا کرنا راستے دے اندر جانا ہویا راستے دے اندر جناب کو وٹا نظر آ گیا نا انہوں سائڈ تے کر دینا تاکہ کوئی لنگن والا وہ بیچارہ دیکھنا پوے ٹوٹا نہ لگ جاوے راستے دے اندر چھاپا پھینک دیا والا انہوں چک کے سائڈ تے کر دینا راستے دے اندر کچ پیائے نا کسی پاؤں دے پیر کے اندر نہ لگ جاوے تے کسی گڈی دے ٹائر دے اندر نہ لگ جاوے اللہ اللہ انہیں چک کے سائڈ تے کر دینا ہے کائنات کے پیغمبر فرمانے نے وہ بندیا تیرا کچ نو چک لینا اللہ تیرے ایک جوڑ دا صدقہ قبول کر لے گا والخطوات اللہ وقبل ایمات والعمات العادا علی طریق صدقہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ذکر بطہا نے فرمایا محلت اللہ نے فرمایا زینت قضا فرمانے میں جیڑا بندہ رستے دے اندر تکلیف دے آنے چینا سائڈ دے کر دینا ہے اللہ خالق کے کائنات اس بندے نو صدقے دا ثواب عطا کر دیندے نے اللہ اللہ اگلی بات پیغمبر علیہ السلام نے فرمائی آقا فرماتے ہیں بدل الطریق بدل الطریق صدقہ کسی راہی نو راہ دس دینا ہے بھی بڑا صدقہ ہے نا اللہ اللہ آج تسی ویکھ دے جے نکے نکے بچے نے جڑا بڑا بندیاں نوں مذاق پہ کر دے نے کوئی بزرگ لنگیا موٹر سائیکل تے کہندے نے بابا اپنا سٹینڈ چوک لینا اللہ اللہ کہندے نے بابا تیرا ٹائر پھردا جا رہی اللہ اللہ اے تکلیف دے چیزاں نے اے کسے دی رہنمائی کرن والیاں چیزاں نہیں نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کسے بندے نوں راہ دس دینا اے بھی بہت بڑا صدقہ ہے نا کسی نے پوچھا نا بھائی جانو میرے پیارے بھائی میں تو بڑا سمجھدار لگنا میں نے دسنا آداب تا سڑک کدے جاندی ہے انہوں نے پوچھا یار سڑک کدے کہندے ایتھے پئی رہندی ہے کدے جاندی ایتھے پئی رہندی بدل الطریق صدقہ پیغمبر نے فرمایا کسی نے سیدھے راہ تے لا دینا یہ بھی صدقہ ہے تے بڑے شہراں دے اندر ماشاءاللہ اللہ تعالی ہدایت عطا فرمائے اوتھے تے بندہ کدے کو راستہ پوچھنا بھی گناہ وَدَلُّ الطَّرِيقِ صَدَقَةً میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کسی دی رہنمائی کر دے اے چونیاں راہ جاندے گئی او تو انجو جاویں تو انجو جاویں اگے فلانی جگہ آ جائے گی تو پوچھ لیں یا اس جگہ تے تو پہنچ جائے گا اے میرے پیغمبر نے فرمایا تیرا زبان نو ہلا دینا تے اللہ پاک تیرا صدقہ قبول کرنا رنگے نا اللہ اللہ اگلی بات پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں کوئی بندہ اپنا باغ لا دینا ہے مثال دے طور تے مرودہ نہ باغ لگا دیتا ہی نا اس باغ دیاں رکھوالیاں کردا ہی نا اس باغ دیاں گوڑیاں تے چوکیاں کردا ہی نا اس باغ نوں چوکیاں دتا کردا گوڑیاں دتا کردا ہی نا کائنات دے پیغمبر علیہ السلام فرماندے نے باغ بڑا ہو گیا اندر تے پھل لگ گیا ہے نا ہن اڑنے جاندے پرندے اس باغ تے بیٹھ جاتے نے اللہ اللہ اس باغ دے اندر امرود توڑیا تے کھا دے آئے نا اللہ اکبر کبیرہ او بریمتن اور پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے تو جانور چلدے باغ دے اندر چلے گئے نے او تو کھا پٹیاں تے کھا دے آئے نا او انسان یہ کو بندہ لگ پیا تے نے
کھا لیا نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اللہ اللہ جڑے بندے نے باغ لایا ہے جتنے جانور کھا جان گے نا جتنے پرندے کھا جان گے جتنے انسان کھا جان گے اللہ پاک نے اس بندے کو صدقے تو قبول کر لے گا اللہ اللہ ساڈے لے تو ماحول بڑا عجیب ہے ایک کو بندہ کرنا بن لے تو کہنا میں پرچہ ہی کرانا ہے میں انہوں معافی نہیں دینی اور نہیں ہو میرے ویرو اور نہیں ہو میرے بھائیو اے تسی باغ لایا رب دی زمین تے اے زمین دا مالک بنانے والا تینوں اللہ ہے اے ساری دولت تینوں عطا کرنے والا اللہ ہے اگر رب دی مخلوق نے وچ کھا لے ہے تے کیڑی کمی آن لگی ہے بلکہ اے تے تیرے فائدے نو ہو گیا اے تے تیرے باغ دے اندر کھاتا اللہ نے تیرے کجوڑ دا صدقہ قبول کر لیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من مسلم یغرس غرسن آمینہ دلال علیہ السلام فرماتے ہیں کسی بندے نے باغ لگایا ہے نا باغ دے اندر دنیا کھائی جا رہی ہے باغ دے اندر دنیا پیتی جا رہی ہے اللہ کو اللہ کائنات پیغمبر فرماندے نے سمندے دے صدقے کروڑوں دے جا رہے ہیں اللہ کو ہن پتہ ہے کتنے صدقے ہو گئے جڑے اپا پڑھے نے کو نہیں پتہ 12 ہو گئے کتنے ہو گئے 12 تے جدوں 12 نو 360 تے تقسیم کرو گے جواب کی آئے گا 30 کتنا آ گیا جواب 30 پتہ لگ گیا کہ اے جڑے 12 صدقے میں تانوں دسے نے اے ایک دن دے اندر ہر صدقہ بندہ 30 باری کرے گا تے اون دے جسم دے 360 جوڑاں دا صدقہ ادا ہو جائے گا ہن تسی آکھو کہ مولوی صاحب کون ساری دیہاڑی بندہ ایویں اے جناب راستے تو چیزاں ہی ہٹاندا رہے ہیں تے کون جناب ہر وقت پڑھی جاوے ساڈا تے کم کاروبار ہوندا ہے اسی گاہکاں نوں ڈیل کرنا ہوندا ہے ساڈا صبح صبح کم ہوندا ہے لے کے دروازہ کھول لیا دکان دا اے مانجا شانجا مار کے تے بیٹھ گیا اپنی سیٹ تے ہن دل دے اندر خیال ہے کہ مرغی پھسے ہیں جیڑا پہلے آ گیا ان دی شامت آ گئی ایویں کپڑے لا لینے نے اللہ اکبر اپنی دیہاڑی بنا لینی ہے اوندا بھاویں اللہ اکبر تو او بیچارہ بھاویں لٹیا جاوے اسی تو اپنی دیہاڑی سیدھی کریے یا تواڈے دسو وظیفیاں تے عمل کریے نہیں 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 میرے بھائیو اللہ دی قسم اٹھا کر کے گل کرنا تو سبحان اللہ پڑھتا رہے گا تو الحمدللہ پڑھتا رہے گا تو اللہ اکبر پڑھتا رہے گا مالک کائنات تیرے رزق دے اندر برکتاں کرتا رہے گا اچھا ہے مشکل ہے 30 باری پڑھنا مشکل ہے چلو آپ تھوڑا آسانی لے آ جاتے ہیں آئیے ذرا سنیے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم صدقے کر دیا کرو صدقے نے الگ روایات ملتی ہیں اللہ کو اللہ امام بخاری نے الگ تو باب دے امام مسلم نے اپنی مسلم دے اندر باب بنے آئے نا امام ابو داؤد نے باب بنے آئے نا امام اللہ اکبر ترمذی نے باب بنے آئے نا امام ابو داؤد امام جناب ابن ماجہ نے باب بنے آئے نا اللہ کو اللہ اے ساری حدیث دیاں کتاباں دے اندر کتب موجود نے نا او میں تو نے کہ گل دس دیواں میں مسلم لگیا جے پڑھنے میرے پاک پیغمبر جناب محمد سارے پڑھو سارے پڑھو پچھلے دن درود نہیں سنیا جے اس وقت زیادہ پڑھے کرو درود آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم بخاری دے مسلم کی روایت پڑھنے لگیا جے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کو اللہ ایسے باتیں میں تھانوں کہنا ہر جمعے کو 2-4-500 لے کے آیا کرو مسجد کے اندر دے کے جایا کرو اللہ اکبر کبیرہ او بہانے دینا نیکیاں ہو جاندیاں جے بہانے دینا صدقے ادا ہو جاندے جے بہانے دینا جنت کے اندر باغ بن جاندے جے بہانے دینا جنت کے اندر محلات بن جاندے جے کل قیامت والا دن ہوئے گا جدوں مر کے کائنات تیرے واسطے جنت اعلان کرے گا رب کعبہ دی قسم ساری دنیا دے دکھے بھول جان گے اللہ مرن تو بعد سب نو جنت عطا آمین میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں کہ بندہ جا رہے چلتا جا رہا ہے بٹ بننے تے چلتا جا رہا ہے مسلم روایت ہے آقا علیہ السلام فرماتے ہیں کنا جندر کے بھی آوازاں پہ جاندیاں نہیں آواز دینے والا آواز دیندا ہے خدا کس کی حقیقت اپنا
جلدی کرو نا میرے نے توجہ کرنی بات سمجھ سر آ جائے گی اگر یہ حدیث تینوں سمجھ اندر آ گئی اللہ کو اللہ جو تیرے آندہ قدام ہو جائے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے دے جنت دے دروازہ پہ گئی نے اس کی حقیقت فلانے میں ترجمہ کی بنے گا آسمان دے بدلو جلدی کرو میرے فلانے بندے دا بہاؤ پہ اس بندے دے باہر میں پانی لگا کر کے آنا اللہ کو اللہ ایک کہندا میں سجے وے گیا کبے وے گیا کہ وے گیا پیچھے وے گیا مینوں کوئی بندہ آواز دین والا نظر نہیں آیا اللہ کو اللہ میں خاموش ہو کر کے بیٹھ گیا پھر آوازاں آ گئیاں نے اس کی حقیقت فلانے بندے دے باغ میں بہادر پانی پلا کر کے آنا کہندا میرے ویکھدے آسمان تے بڑیاں گڈیاں ہو گئیاں نے انہاں مسڑنا شروع کر چھڑیا ہے نا ایک چٹیاں میدان تے پانی وسدا ہے اے بارش ہوندی تے پانی اکٹھا ہو جاندا ہے نا اللہ پاک دیاں قدرتاں نے میرے اللہ دیاں رحمتاں نے پانی اکٹھا ہو کر کے کنارے دی شکل اختیار کر گیا ہے نا اے پانی جا رہے اے بندہ بھی نال چلنا شروع ہو گیا کہندا دل دے اندر خیال کردا ہے او یار پتہ تے کراں اے اتنے نصیباں والا کیڑا بندہ ہے او تے باغ نو پانی نال واسطے اللہ آسمان دے بدلاں دی ڈیوٹیاں پہ لاندے نے اے بندہ نال نال چلنا شروع ہویا چلنے یہ جا کے پھر خدا کی ہے ایک بندہ ہے نا زمیندار بندہ جٹ بندہ یہ اپنے موٹے تے کئی رکھی ہوئی ہے اپنے جناب ٹوکاں پیا بندہ ہے اپنے بندے پیا بندہ ہے نا اللہ کو اللہ پاک کی رحمت پیا کر رہا ہے نا یہ جا کر کے آخدا کی ہے یا اللہ دے بندیا تیرا نام کی ماں اسموں کا تیرا نام کی میں نے اپنا نام تے دسنا اے کہندا یار میں تینوں جاندا نہیں تینوں پہچاندا نہیں بنا میں تینوں جاندا نہیں میں تینوں پہچاندا نہیں میرے نام دیاں کیڑیاں لوڑاں پہ گئیاں نے کہندا یار مینوں نام دس دے میں تیرا نام پوچھن واسطے آیا ہاں کہندا میں تینوں اپنا نام نہیں دسنا وجہ تے دسنا کی کہنا چاہنا ہے اللہ کو اللہ نے اپنا نام دسیا عبد الرحمن یا عبداللہ دس دیتا ہے نا کہندا یار میں ویکھیا ہے میں اپنے سفر تے جا رہا تھا آسمان تو بدلیاں دے اندروں آوازاں نکلیاں نے عبد الرحمن دے باغ نوں پانی پلا کر کے آنا میں تیرے کو پوچھنا چاہنا تو کیڑا عمل کرنا ہے جیڑی وجہ تو اللہ تیرے باغ نوں پانی پلاتا ہے نا اللہ کو اللہ اے کہندا ویکھنا اللہ پاک نے سونا باغ عطا کر چھڑیا ہے میرے اللہ نے رحمتاں کر دتیاں نے اس باغ دا پھل جدوں پک جاندا ہے نا اللہ کو اللہ مینوں تین حصیاں دے اندر ڈیوائیڈ کر دینا تقسیم کر دینا ایک حصہ اپنے بچیاں واسطے رکھ لینا ایک حصہ دی گھوڑی چوکی واسطے رکھ لینا ایک حصہ اس باغ دے اندر دا اللہ دی دکھی تے غریب مخلوق دے اندر تقسیم کر دینا اللہ کو اللہ بس جدوں دا کام شروع کیتا ہے مینوں کوئی پتہ نہیں پانی کدھروں آندا ہے نا بس جدوں لوڑاں پیندیاں نے میرا خالق اپنے انتظام کر دینا ہے صدقے دا اتنا بڑا فائدہ جی پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کو اللہ آمینہ دلال فرما دے نے آمینہ دلال علیہ السلام نے فرمایا اللہ کو اللہ اے میرے پیغمبر نے فرمایا کہ صدقے دے فائدے نے اللہ کو اللہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب بندہ صدقہ کرتا رہتا ہے تے اللہ پاک اس بندے تے اپنی رحمتاں نازل کر دیندا ہے اللہ اکبر کبیرہ اللہ کو اللہ حبیب کبریا جناب محمد صلی اللہ بڑے بندے کہندے سننا کہندے نے جے ساڈیاں دعاواں نہیں قبول ہوندیاں ساڈیاں دعاواں نہیں قبول ہوندیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان نوٹ کر کے لے جانا اللہ کو اللہ اے بھی مسلم دے روایت موجود ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پیغمبر علیہ السلام ہے اللہ تعالیٰ فجر دی نماز پڑھیے فجر دی نماز پڑھن تو بعد بیٹھ جاندے نہیں کائنات دے پیغمبر بیٹھ گئے نہیں آمینہ دلال علیہ السلام نے چاہت وقت دا انتظار کیتا ہی نا صلاۃ الضحیٰ دا انتظار کیتا ہی نا چاہت وقت دا انتظار کیتا ہی نا اللہ تعالیٰ نے ان کہندے نے اللہ اکبر کبیرہ اے میرے پیغمبر علیہ السلام نے چاہت دی نماز دا انتظار کیتا جدوں نماز پڑھ لئیے کائنات دے پیغمبر نے تین دعاواں کیتیاں جنہاں دے میرے اللہ نے
اور کائنات دے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ جیڑا بندہ اپنی دعا نو قبول کروانا چاہتا ہے 4 نفلہ تو بعد دعا کرے میرا اللہ کبھی راضی نہیں کرتا کائنات دے پیغمبر نے 3 دعا کی دیا پہلی دعا کی تھی اللہ سونیا میری پوری امت تے دشمن مسلط نہ ہوئے میری امت تے ایک دشمن ایک دفعہ یک وقت ساری امت تے حملہ نہ کرے اللہ نے قبول کر لیے اللہ اکبر کبیرہ میری امت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ میری امت فرقے کے اندر بٹ نہ جاوے فرقے کے اندر تقسیم نہ ہو جاوے میرے مالک کائنات نے قبول نہیں کی تھی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر ایک دعا کی تھی اللہ سونیا میری امت تے اکٹھا قہر نہ نازل کرنا قحط نہ نازل کرنا اللہ نے قبول کر لیے کائنات کے پیغمبر نے فرمایا میری اللہ نے 2 مان لیا ایک نہیں منی پتہ چلے جن کی دعا نہیں قبول ہوتی چاہت دے 2 نفل پڑھ لے ایک تے صدقہ اینا جوڑا ہو جائے گا اور دوسرے نمبر تے اللہ انہیں دعا قبول کر لے گا ادھر علیہ کی ملتی جلدی ابن ماجہ کی روایت ہونے دا سیوا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑے بندے دی دعا نہیں نہ سنی جاندی دعا نہیں نہ قبول ہوندی صحابہ کرام بیان کرتے نے کائنات کے پیغمبر نے بہت والے دن عصر کی نماز کے بعد وضو کیتا مصلی رکھ لیا ابن ماجہ کے اندر روایت موجود ہے کائنات کے پیغمبر نے بہت والے دن عصر کے بعد دعا دا میرے پاک پیغمبر فرماتے ہیں جیڑا بندہ نماز پڑھ کے دعا کرے گا جو منگی جائے گا میرا اللہ دیتی جائے گا اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مومنہ دی امہ جان سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہا اللہ کہ جناب مومنہ دی ماما نہیں مندے اللہ میرے پیغمبر دی انو بیویاں میرے پیغمبر دی 11 بیویاں اے ساریاں مومنہ دیاں ماما لگدیاں نے بولو ماما لگدیاں نے جڑا انکار کرے گا ایمان والا نہیں ایمان کو خارج ہوئے گا دار کفر کے اندر چلا جائے گا دار اسلام سے نکل جائے گا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ میرا دل آدمیاں بیویاں مومنہ دیاں ماما لگدیاں اللہ پاک دا قرآن کہنا ہے فرمایا میرے پیغمبر دے نکاح دے اندر آ گئیاں مومنہ دیاں ماما لگدیاں نے اللہ خالقہ او تیری ان سب مہربانیاں او مالکہ او تیری ان سب مہربانیاں کہ اللہ تیری شان نو ویکھاں اللہ تیری شان نو ویکھاں اور جھک دے کل جلال نو ویکھاں الحمدللہ مسجد نبوی بیت اللہ کھل گئے کو الحمدللہ اللہ تیری شان نو ویکھاں اور جھک دے کل جلال نو ویکھاں میں اللہ تیری شان نو ویکھاں جھک دے کل جلال نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں عمر صدیق عثمان نو ویکھاں اور جنہ دین تو جانا دتیاں عمر صدیق عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا شان نبی دی بیویاں دی اللہ دے قرآن وچ ویکھاں اور شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن وچ ویکھاں او مومنہ دیاں ماما فرمایا النبی اولا بالمؤمنین
علیہ السلام دی بیویاں مومنہ دیا ماما لگ دیا نے اللہ ہن معاملہ آسان ہون لگیا جے کائنات دے پیغمبر علیہ السلام چلے نے کائنات دے پیغمبر لنگ گئے کونوں میں کدے کی سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ فجر دی نماز پڑھے نا نماز تو بعد مصلی ڈالے آئے نا اللہ وکل تسبیحۃ وکل تحمیدۃ وکل تہلیلۃ صدقہ ایویں اپنے جسم دے صدقے ادا کیتی جا رہی نے 360 جو جسم دے جوڑ نے 360 صدقے ادا کرنا چاہدیاں نے اللہ میرے پیغمبر علیہ السلام کو گزر گئے اللہ دے نبی پاک پیغمبر علیہ السلام ہے تھوڑی جنی دیر تو بعد کائنات سے پیغمبر واپس آندے نے اور آمنہ دلال علیہ السلام فرماتے نے جویریہ میں تھوڑے ٹائم دے اندر بڑا کام کر چھڑیا ہے نا اللہ دے پیغمبر کی نہیں کیتا جے آمنہ دلال فرماتے نے جویریہ تو بھی کیتا ہے نماز بھی پڑھیے تسبیح بھی پڑھیے بڑیاں نے تحلیلہ بھی کیتیاں نے بڑی دیر ہو گیا تینوں 4 دن پھلے پڑھے نہیں نا اللہ کو اللہ میں تینوں آسانی والا معاملہ کیوں نہ دس دے ماں ایک جملے تو 4 باری پڑھ لویں 4 جملے 3 باری پڑھ لویں گی میرا اللہ خان کے کائنات تیرے 360 جوڑاں دا صدقہ قبول کر لے گا سیدہ جویریہ فرما دی اللہ نبی دسو نا میں انہوں دسن لگیا میرے پیغمبر نے سیدہ جویریہ نو دسے نے میں تانوں دسن لگیا فون کر دینی اپنی دینوں اور میری دیے او کر تو آن والا مہمان ایک وظیفہ دس گیا ہی نا تیرے جسم دے 360 جوڑے انہاں جوڑاں دا تانا سرکارہ کر لیتا کرنا آؤٹ آف کنٹری اپنے پتر نے فون کرتے نے تے دس رہے میرا بیٹا اپنے جسم دے جوڑاں دا سرکارہ کر دیتا کرنا اللہ دے سوکھا جا طریقہ ہے کائنات دے پیغمبر فرماتے ہیں آمنہ دلال فرماتے ہیں سبحان اللہ والحمدللہ وبحمدہ سبحان اللہ وبحمدہ عدد خلقی ورضا نفسی وزینت عرشی ومداد کلماتی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ یہ 4 جملے ایک دن دے اندر 3 مرتبہ پڑھ لیندا ہے اللہ پاک 360 جوڑاں دا صدقہ قبول کر لیندا ہے پڑھو گے سارے پڑھو گے پکی گل ہے اللہ توفیق عطا فرمائے میرے پیغمبر نے ترجمہ ہی بڑا اعلی ہے کہنا ترجمہ ہی بڑا افضل ہے یہ ترجمے دی شان ہی بڑی ہے کی شان ہے فرمایا سبحان اللہ و بحمدہ اللہ میں کچھ بھی نہیں اللہ من کارا جا بندہ تیرے سامنے پہ تعریفاں تیریاں کرنا اللہ تو پاک ہے تیریاں بڑیاں تعریفاں نے اور بندیا میریاں کنیاں تعریفاں کرے گا میریاں کنیاں گلاں کرے گا فرمایا عدد خلقی اللہ میں اتنیاں تیریاں تعریفاں کراں گا جتنی تیری مخلوق ہے میں اتنیاں تیریاں تعریفاں کراں گا جتنی تیری مخلوق ہے اللہ اکبر کبیرہ اللہ حاضر برادری نہیں ہے میں اتنیاں تیریاں تعریفاں کراں گا ورضا نفسی اللہ جن تینوں پسند ہے میں ہوئے کرنا چلا جاواں گا اللہ وزینت عرشی زمین تے آسمان دے برابر میں تیریاں تعریفاں کر دیا گا وعدد خلقی تے میں اتنے جملے پڑھدا جاواں گا جتنے جملے تینوں پسند نے اللہ مجھے کہتے یاد آئیے اللہ دی قسمیں ہونتا پتہ نہیں ماحول ہی بدل گیا ہے وہ پرانیاں بیویاں نا اللہ اکبر کبیرہ آٹا گندے ہویا اینے ایک جناب نا آٹا بڑھو کے وہ چھت پہ سوڑ دینا وہ بیڑے کے اندر سوڑ دینا پرندے نے کھا جانا انہاں دعاواں دے دیا اللہ نے رحمت اللہ او بکسی بیبیاں بیٹھیاں ہوندیاں آٹا گندیاں ہوندیاں ادھر پرندے آ جاندے پرندیاں کولوں انساناں کولوں پرندیاں نوں ڈر نہیں لگدا سی اے پرندے ڈردے نہیں سن او بیبیاں نے قریب ہو کے میں اپنی اکھاں نال نظارے ویکھے نے حالانکہ میری اتنی زیادہ عمر نہیں ہے
اللہ دی قسم میں اپنی اکھاں نال نظارے ویکھے نے اے بیبییاں آٹا پا دیندیاں اللہ اکبر چڑیاں چوب چگ جاندیاں لالیاں چگ جاندیاں اے دعاواں کردیاں رب رحمتاں نازل کر دیندا او گھراں دے اندر برکتاں ہو جاندیاں ہن تو جناب ممی ڈیڈی ٹائم اور وقت آ گیا اللہ اکبر کبیرہ آٹا گنن والی مشین ہے روٹیاں پکان والی مشین ہے اور چاہندیاں نوں پان والی بھی مشین آ جائے گی برتن اٹھان والی بھی آ جائے گی اللہ اکبر جدوں میں ایک کام چھڑے اودوں دے پریشان ہو گیا اودوں دے پریشان ہو گیا اللہ دی قسم اللہ اکبر اودوں پرندیاں نوں انساناں کو ڈر نہیں لگدا ہن انساناں کو ڈر لگدا ہے ہن انسان کو خائف ہے اللہ اکبر بیٹا باپ کو پریشان ہے باپ بیٹے کو پریشان ہے تھی ماں کو پہ ڈرتی ہے ماں تھی کو پہ ڈرتی ہے بیلی کو پہ ڈرتا ہے کہ میں ڈر کی نہ مارا ایسا وقت آ گیا ایسا دور آ گیا ہر بندہ ہی خائف ہے ہر بندہ ہی ڈرتا ہے بہتوں پرندیاں نوں انساناں کو نہیں ڈر لگتا اج انساناں کو پہ ڈرتے ہاں آخری گل سنو کو بندہ نہ لنگیا ہاں جی میں آج ماشاءاللہ تسی سنیا تے کوئی اٹھا تے گیا کسی بڑے مولوی کو تے بڑا جناب وہ نا اللہ دے قریب سی بندہ کہنے لگا جی میرے گھر دے اندر برکتاں کوئی نہیں سن لو وظیفہ سن لو کہنے لگا میرے گھر دے اندر رزق کوئی نہیں برکتاں کوئی نہیں میں نے کو وظیفہ ہی دس دیو تے بابا جی کہنے لگے کہ 200 بھوکیاں نوں کھانا کھلا دے کنوں تو نے کہا اللہ سانو اپنے جو لبدی نہیں تے انہاں نوں کھانا کھلاؤ جے 200 ایویں کہتے نا جے کوئی کھلا دے تے پھر سارے نوں دسے نہیں پتا مولی صاحب دی روٹی پکائی اج میں تو ماں کمال کر چکی اللہ اپنی رضا واسطے قبول فرمائے آمین پکائیاں کرو روٹیاں پکائیاں کرو علماء دی روٹیاں انہاں نال پیار کیتا کرو میں رب کعبہ دی قسم اٹھا کے گل کرنا تو دین والے نال پیار کرے گا اللہ تیرے رزق دے اندر برکت کر دے گا آمین وہ باہر نکلیا نا تے ہمیں میڑ کرنے لگ پہ جنہیں جو کدی کسی نے مسئلہ چنگا نہ لگے تے باہر جا کے ہمیں پروپوگنڈا تے ہمیں جناب ویکھے انہیں مینوں لا کے مسئلہ کیتا ہے وہ نے بھی نا باہر نکل کے ہمیں گلا کرنے لگ کولو کوئی جناب بندہ لنگیا کوئی سیانا لنگیا انہوں نے کہا خیر ہے اور خیر شیدہ اتنے کھڑا ہے اور کہنے لگا یارو جو اندر بیٹھا نا مولوی بڑا بڑا اللہ دا ولی بنیا بیٹھا ہے وہ کہندا 200 بھوکیاں نوں کھانا کھلا مینوں اپنے جوگی نہیں لگدی پئی 200 نوں کہیں جاندا ہے اللہ کو آیا نے آکھیا اللہ دے بندیا اونے اے تے نہیں نہ آکھیا کہ 200 بندے بھوکے بندیاں نوں کھانا کھلا اونے 200 دا ہی نام لیا نا مٹھ لے اپنے گھر دے اندر گندم دی مٹھ لے اپنے گھر دے اندر چاولاں دی اپنے چھت تے سٹ دے 200 پرندہ اے بھوکا کھا جائے گا اللہ تیرے تے اپنی رحمت نازل کر پہلے ہوندا سی گھر دے اندر کیڑے آ جانے نا تے بیڑیاں نوں کیڑیاں نوں آٹا پانا انہاں نوں چاول پانے انہاں نوں دال پانی انہاں نوں کنک پانی تے ہن کی ہوندا ہے سیدھے جاندے نے بازار لبے او سپرے دیویں جڑی گھر دے اندر کراں تے ایک کیڑا بھی مینوں نہ دسے او کیڑے مارتا خود بھی زہر بن جاندا ہے اتنا کہ زہر اون دے اندر بھری جاندی کہ دین تو بالکل دور ہو جائے دعا کرو اللہ ساڈے اوتے اپنی آسانیاں پیدا آمین 360 جوڑا دا صدقہ سمجھ آ گیا آمین آخری دعا جڑی میں دسی ہے نا سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ اے دعا اپنا اٹھنا بنا لے اپنی اولاد کو یاد کرا دے اپنے گھر دے اندر اینا وظیفہ کرنا شروع کر دے اللہ تیرے صدقے